سب تو پہلا جڑا سوال تھی وڑے نماز دے بارے تھی وڑے تے جیڑا بندہ نماز دے سوال دے جواب دے وچ کامیاب تھی گیا او بھی سارے سوالاں دے وچ کامیاب تھی ویسی تے جیڑا پہلے سوال جواب نماز دے وچ او فیل تھی گیا رب دے محبوب نے فرمایا کہ اگا سارے سوالاں دے وچ ناکام ہی ناکام تھی سی پہلا سوال ہی نماز دا ہے تے تو تے میں اون فرض کو چھوڑ کے بیٹھے ہیں اور وقت فرض دے نال بھی اتنی اساں ظلم و ستم کیتے کہ نماز اللہ تعالی اے مسیتہ بڑے سے نا کیڑی سونی مسجد ہے اپنی ساری مسجد کیڑی سونی ہے ماشاءاللہ سارے علاقے دی سونی مسجد ہے لیکن اے سونی مسجد انہاں صفاں نال نہیں لگدی صفاں نال نہیں لگدی اے کس طرح چنگی لگدی ہے بنجاں نال چنگی لگدی ہے بابا نے مان تے کیڑی سونی مسجد بنی کھڑی ہے جی بہت سونی ہے نمازی چوکھے ہونا نماز ہی نہیں ہوندے اور نماز پڑھن جڑے نماز پڑھن والے نہ ہوون تے وقت مسجد بناون دا فائدہ تے کوئی نہیں نا مسجد کیوں بنی ہے مسجد بنتی کیوں ہے اللہ دی عبادت واسطے دیکھو نا میری گل سنو آسان مسئلہ سمجھنا چاہو عیسائی ہیں نا اپنی عبادت گرجا گھر وچ کریں گا توجہ ہے نا عیسائی مذہب دے وچ انہاں دی جڑی عبادت ہے کافر ہیں انہاں دی عبادت کس وچ ہے انہاں دے گرجا گھر وچ یہودیاں دی جڑی عبادت ہے وہ اپنے بت خانے چ ون کے کریں گا انہاں دا سامنے نعوذ باللہ بت کھڑا ہوندے جی عبادت ہے انہاں دی عبادت تے قابل قبول کوئی نہیں لیکن وہ کریں دے اتھائی ہیں جتا انہاں مختص کیتی ہے لیکن تیری تے میری نماز کیویں گھر وچ تھی ویندی ہے اے میرے کو دسو اساں مسجد کس گالوں بنائی ہے اے جنہ تے بھوتاں واسطے تے نہیں بنائی اے بالا تے بھجن واسطے تے دھرکن واسطے تے نہیں بنی اے مسجد بنی ہے اللہ دی عبادت واسطے عبادت بھی سونی اللہ دے گھر وچ لگدی ہے اپنے گھر وچ چنگی نہیں لگدی اگر عبادت گھر وچ سونی لگیا لجپال کریم اپنے گھر دا دروازہ مسجد دے پاسے نہ رکھے نا اللہ جپال کریم جہی بھی نماز ادا کرے دے سوڑا اپنی مسجد دے وچ ادا کرے دے ہیں حضور ہیں مسجد دے وچ ہیں لجپال کریم فرما رہے دل آدھے میرا صحابی ہوئے میں ان کو اپنے مسلح تے کھڑاواں مسلح تو بعد او میری جات نماز پڑھاوے تے جیرے لوگ گھران دے وچ نمازاں پڑھ دے پیر میں محمد چاہتا لکڑ میرے ہاتھ ہی چوے اور بھار میرے ہاتھ ہی چوے انہاں سارے لوگاں دے گھران کو بھال آنے وہاں جیرے گھران دے وچ بیٹھ اندر ہے جیرے لوگ گھران دے وچ نماز پڑھ دن سمجھے نہیں بھی مسئلہ فرمایا جیرے نماز گھران وچ پڑھ دے بیٹھے انہاں دے گھران کو بھال آنے وہاں انہاں مطلب ہے نماز مسجد وچ پڑھنی ہے کہ جماعت دے نال پڑھنی ہے نماز عبادت اوہ سونی ہے جیری اساں کتھا کروں جیری مطابق دیکھو نا میری گل سنو اساں فوجی ہوندے نا فوجی او ورزی پاتی ودا ہوئے نا او ورزی پاتی ودا ہوئے جو فوج والا ہے پولیس والا ہے او کو آدھن ہر بندہ آکسی پولیس والا ہے یا فوجی ہے ایویں آکسی نہ آکسن ایویں آدھن نہیں آدھے جیرا فوجی اپنی ورزی پاتی ودا ہوئے او کو آدھن بھی اے بندہ فوجی ہے تو ورزی لائی ودا ہوئے تو او کو اے نہیں آدھے بھی فوجی ہے جرا جان دیتا ہو تو فوجی آدھے تو جرا نہیں جان دا وہ تو نہیں آدھے فوجی ہے جرا پولیس والا اپنی ورزی لائی ودا ہوئے او کو تو کوئی نہیں آدھے تو پولیس والا ہے ہاں جرا وہ پولیس والا ورزی پاتی ودا ہوئے ہر کوئی تو ڈردا بھی ہے کہ ہاں اے جرا نا پولیس والا ہے گل سمجھے نہیں سمجھے پولیس والے واسطے ورزی ہوندی ضروری ہے فوجی واسطے ہوندی ورزی ضروری ہے اصل مسلمانہ واسطے مسجد ضروری کوئی نہیں اصل مسجد تی نماز پڑھسو تا کوئی آکسی نمازی ہے وجل مرسو اسا جرے اسا فوت تھیسو اس ویلہ وقت کوئی ساتھ آکسی بھی ہاں بندہ چنگا ہی نماز جیری بھی پڑھتا ہے اللہ دے گھر دے وچ پڑھتا ہے گل سمجھ دکھاوے واسطے نہیں پڑھنی نماز اسا اللہ دی اے سمجھنے بھی اللہ دا گھر جو بڑا کھڑے اے ساری عبادت واسطے بڑا کھڑے اسارے واسطے بڑا کھڑے اسا منہ دے دیں سارے علاقے دے وچ الحمدللہ مسیتہ بہن راہ تے مسیتی ہے لیکن مسیتہ دا حال ہے کہ گدڑ تے کتے تے ودے ہوندن لیکن نمازی ہی نہیں نظر آندا حقیقت گل کرنا پیا سمجھ آئی نہیں سارے علاقے نا سارے سب بکھر کے لوگ پنجابی لوگ تو پتہ ہے سارے لوگ جی مسیتہ ہیں لیکن مختصر مسیتہ ہیں مسیتہ نماز پڑھنی یہ حال ہے کہ بیٹھے سادے ہی جو حال ہے کوئی اسی کوئی نہیں اڈا والے لوگ گل یہ ہے کہ مسیت بناؤ مسیت بناؤن تو بعد وہ اللہ کی عبادت کرنی ہے دوجا مسئلہ جرا بیان کرنا ہے خصوصی طور تے سارے واسطے بہو ایک